السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے، امید کرے تھے سارے دوست ٹھیک ٹھاک ہو سن۔ میں ہم احمد آصف دے تساں نے دے پیوے یوٹیوب چینل سرائیکی منڈا۔ اللہ پاک دے فضل کرم تے شکر دے نال اج دا مزیدار ولاگ کرن دے پے ہیں سٹارٹ۔ تا اج دے ولاگ سٹارٹ کرن دے پے ہیں اپنی ہنڈا سیویک توں، کیونکہ ہنڈا سیویک تے ودے ہیں۔ اج سویر سویر نال آیا ہم گھا تے، تے گھا کپ کے ہوں واپس ولا وینا گھر دور۔ تا اج دے ویڈیو دے تھمبنیل تے ٹائٹل تو بھی تھانوں پتہ لگ گیا سی، جو اج اساں وجنا میلے تے ساڈے اپنے علاقے بلوٹ شریف دے وچ ہر سال عرس ہوندا ہے چتر دے مہینے دے وچ۔ اج بھی اتوار کا دیوار ہے تو اج یہ عرس میلہ ہو سی۔ تو ویسو میلے تے تہاڈے دوستاں نوں ویڈیو ریکویسٹ ہوں میلہ شیئر کرے سو۔ تو جنہاں دوستاں ساڈے چینل نوں حالے تے سبسکرائب نہیں کیتا تو جلد جلد کر کے نوں سبسکرائب۔ بات کریں مزیدار ویڈیو سٹارٹ۔ ویورز، اے ہر سال بہت وڈا میلہ ہوندا ہے، اس دے وچ دور دراز دے علاقوں تو بندے آنے حضرت پیر شاہی سے دے دربار تے زیارت کرن، تے باقی ہور اپنی منتا وغیرہ جڑی انہاں نے ہونی وہ پوریا کرن، جا جڑے منتا اپنی مننی ہونی وہ منوین۔ تا بہت ہی وڈا میلہ ہوندا ہے، تا اساں اس میلے تے ویسوں۔ تا کچھ دوستاں مینوں کال کیتی ہے، بھائی اساں تیرے انتظار کرن دے پے ہاں یار، جلدی جلدی پہنچا۔ تا میں صبح صبح نال آیا ہم گھا تے، گھا شاہ کپ کی دم، تا گھا کپ کے تے ہون بہندا پیاں گھر۔ گھر ویسا تیاری کرے سا، تیاری کر کے تے بعد جلسوں میلے تے۔ اچھا بہو ویلے ہزار cut
ਬੇੜੇ ਤੇ ਚੜ੍ਹਦੇ ਆਓ ਤੂੰ ਬੇੜੇ ਤੇ ਚੜ੍ਹਦਾ ਤੂੰ ਕਾਲੇ ਤੇ ਚੜ੍ਹਦਾ ਬੇੜੇ ਤੇ ਚੜ੍ਹਦੇ ਠੀਕ ਚੜ੍ਹਾ ਤੂੰ ਨਹੀਂ ਚੜ੍ਹਦਾ ਚੜ੍ਹਨਾ ਆ ਕਦੂ ਆਓ ਚੜ੍ਹਨਾ ਬੇੜੇ ਤੇ ਚੜ੍ਹਨਾ ਬੇੜੇ ਤੇ ਯਾਰ ਲੱਗਦਾ ਤੂੰ ਯਾਰ ਲੱਗਦਾ ਕਿਉਂ ਪੁਲਿਸ ਦੁਸ਼ਮਣ ਮੇਲੇ ਤੇ ਲੈ ਤੇ ਮੇਰੇ ਫਿਰਾ ਸੌਕੂ ਗਏ ਮੇਲੇ ਤੇ ਸਤ ਮਾਰ ਮਿਲੀ ਥੱਕੇ ਆਓ ਖਾਣ ਪੀਣ ਦੀ ਖਿਦੀ ਘਰ ਲਾਂਗਾ ਘਰ ਜੇਬੇ ਤੇ ਬੈਠੂ ਮਿਲਾਈ ਬਿਲਕੁਲ।